بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیسے ہو تسی؟ امید کرنے آں کہ تسی بالکل خیریت نال ہووو گے۔ الحمدللہ اسی وی بالکل ٹھیک ٹھاک آں، اور ساڈی اللہ اگے دعا ہے کہ سانوں ویکھن والے جتھے وی رہندے نیں، ہمیشہ ہسدے مسکراندے رہن۔ ایسے نیک دعا اور امید دے نال اسی اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ اج ماشاءاللہ موسم بڑا ہی خوبصورت ہے اور ٹھنڈی ٹھنڈی ہوا جیہڑی ہے اوہ چل رہی ہے، اور الحمدللہ ساڈیاں فصلاں جیہڑیاں نیں اوہ پک کے بالکل تیار ہو گئیاں، اور عید الفطر توں فوراً بعد 1 یا 2 دن توں بعد یا 3 دن توں بعد انشاءاللہ فصلاں دی کٹائی شروع ہو جائے گی۔ اور اللہ اگے دعا ہے کہ اللہ تعالیٰ ساڈی فصلاں دے اُتے اپنا فضل کرے، رحم کرے، اور خیر خیریت دے نال اسی اپنی فصلاں دی کٹائی دے مرحلے چوں جیہڑا نا گزریے۔ تے آؤ جناب، ہن اسی تہانوں لے کے چلنے آں فصلاں دی طرف، اور اس توں علاوہ تہانوں لے کے چلاں گے اپنے ڈیریاں دی طرف۔ اوتھے مختلف قسم دے پھولدار اور پھلدار جیہڑے درخت نیں، پودے نیں، انشاءاللہ تہانوں اوہ دکھانے آں۔ تے چلو جناب چلیے، let's go. الحمدللہ فصل جیہڑی ہے اوہ پک کے تیار ہو گئی ہے، تے اسی دیکھنے آں کہ سٹے دی ہن کی صورتحال ہے۔ ماشاءاللہ جی، فصلاں دی طرفوں ہوندیاں اسی جناب ہن پہنچ چکے آں اپنے ڈیرے دے اُپر۔ تے ڈیرے دے اُتے جناب بھائی شبیر صاحب نیں، تے اسی بھائی شبیر صاحب اگے فرمائش کیتی ہے کہ سانوں کوئی اک دو شعر جیہڑا نا اوہ جناب سناؤ۔ تے ساڈی فرمائش تے جناب اوہناں حامی بھری ہے کہ جناب کیوں نہیں، تہانوں سلطان صاحب شعر ضرور سنانے آں۔ تے اسی جناب اوہناں اگے اک واری فیر گزارش کرنے آں کہ شبیر صاحب سانوں اک شعر سنایا جائے۔ تے اسی شبیر صاحب نوں پیار نال کہنے آں مکھن، تے ساڈا ویر مکھن ہے بالکل جناب۔ تے آؤ جناب ایہناں دی طرف چلیے۔ ہاں جی، گیا وہ وقت جب تیری وفا کی تمنا تھی، گیا وہ وقت جب تیری وفا کی تمنا تھی، جا ستمگر ہم نے وہ انداز طبیعت ہی بدل ڈالا۔ کیا بات ہے جی، زبردست، بہت شکریہ جناب، دل خوش ہو گیا۔ شبیر بھائی دے جناب تہاں شعر سنے نیں، بڑے زبردست اوہناں شعر سنائے نیں۔ تے ہن جناب اسی تہانوں، ایہہ ڈیرے دے لاگے اک دربار ہے تے اسی اوتھے آئے آں، تے اس دربار دے جناب جیہڑے خدمتگار نیں، متولی نیں جناب، ایہہ بابا جان، تے ایہہ دیکھ سکدے ہو کہ بابا جی جیہڑے نیں ماشاءاللہ دربار دی بڑی خوبصورتی دے نال جیہڑا ہے نا اوہ خدمت کر رہے نیں، پودیاں دی دیکھ بھال کردے نیں، اس توں علاوہ ستھرائی صفائی کردے نیں۔ اوہناں نال گل بات کرنے آں۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام۔ کی حال ہے بابا جی، ٹھیک ہو؟ اللہ دی مہربانی۔ ماشاءاللہ، کم شم لگے ہو؟ ہاں جی، لگے ہاں۔ بزرگاں دی خدمت کر رہے ہو؟ ہاں جی، نوکری کر رہے ہاں جی۔ ماشاءاللہ جی، اللہ تعالیٰ تہانوں ایہدا اجر دے، اللہ تعالیٰ تہاڈے تے اپنی رحمت فرمائے، تہانوں تندرستی دے۔ آمین۔ بڑا اچھا کم کر رہے ہو، بزرگاں نوں خوش کر رہے ہو۔ تے ایس عمر دے وچ ایہو جیہا کم کرنا جیہڑا نا، اک بہت بڑا جیہڑا ہے نا، اوکھا کم ہے اور اک بہت بڑی قربانی ہے۔ قربانی، قربانی۔ ہاں، تے ماشاءاللہ خوش ہو تسی اپنا کم کر کے؟ ہاں جی، خوش ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، جزاک اللہ جی۔ ایہہ جناب دیکھو، ایہہ ساڈے نا بزرگاں نے نا بڑا خوبصورت جناب ایتھے ماحول جیہڑا نا اوہ بنایا ہے۔ ہر طرف جناب گلاب ہی گلاب کھلے نیں۔ کی حال ہے سلیم بھائی، ٹھیک ہو؟ ایہہ جناب جیہڑا پودا تہانوں دکھا رہے ہاں، ایہہ وے مالٹے دا پودا، کیونکہ ہن سیزن آف ہو گیا تے مالٹا تے ایہنوں کوئی نہیں لگا دا، لیکن سرسبز ضرور ہے۔ اور اس توں بعد جناب تہانوں اگے دکھانے آں، اگے وی بزرگاں نے کنی کر خوبصورتی ایتھے پیدا کیتی ہے۔ تے ایہہ دیکھ سکدے ہو، ایہہ وی جیہڑا نا، ایہہ وی مالٹیاں دا جیہڑا نا، درخت جیہڑا نا تہانوں پودا نظر آن ڈیا۔ اور ماشاءاللہ کافی ہائٹ ہے ایہدی۔ ایس طرف ایہناں بزرگاں نے دیکھو گلاب دی کنی کر جناب قلم لگائی ہے، اور ماشاءاللہ بالکل چھوٹے چھوٹے ایہدے قلماں نیں، اور ایہنوں گلاب جیہڑا ہے نا اوہ لگ چکیا ہے۔ اور دیکھ سکدے ہو بہت کثرت دے نال جیہڑا نا، گلاب لگا ہویا ہے۔ بڑی ماشاءاللہ محنت کردے نیں بزرگ۔ اور ایس سائیڈ تے ایہناں نے گٹے دے جیہڑے چھوٹے چھوٹے پودے نیں اوہ وی لگائے نیں اور بہت خوبصورت ہے۔ اور ایتھے خوبصورتی ویکھ کے جیہڑا نا، دل نوں بڑا سکون ہوندا، اکھاں نوں بڑی ٹھنڈک جیہڑی ہے نا، اوہ ملدی ہے۔ ایہہ دیکھ سکدے ہو جناب۔ کنا خوبصورت جیہڑا نا ایہناں ماحول ایتھے بنایا اے۔ کیا بات اے جی۔ اور ایہہ بوہڑ دا درخت اے، ایہدے ارد گرد ایہہ مٹی اکٹھی کر کے تے ایہدے اوپر وی اوہناں خوبصورتی پیدا کر دتی اے۔ ایہہ جیہڑا تہانوں نظر آ رہیا وے، ایہہ بنایا وے چلم، جتھے اگ جلائی جاندی اے اور ایتھے بیٹھ کے تے اگ سیکی جاندی اے سردیاں دے وچ۔ تہانوں نزدیک توں دکھانے آں جی۔ ایہہ جی، ایہہ تسی دیکھ سکدے او۔ ویری گڈ جی، بہت ہی زبردست۔ ایس سائیڈ تے وی بڑا خوبصورتی دے نال بابا جی ہوناں نے جناب کم کیتا اے۔ ہر طرف پھل ای پھل بابا جی ہوناں نے لگا دتے نیں۔ اور دیکھ سکدے او درخت بہت زیادہ لگائے نیں بزرگاں نے۔ ساڈی اج دی ویڈیو ہو گئی اے مکمل۔ اگر دوستاں نوں ساڈی ویڈیو لگے اچھی تے ویڈیو نوں اک لائک ضرور دے دینا اے، اور جیہڑے دوست مینوں نئے دیکھ رہے نیں اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ تے مینوں ہن دیو اجازت، اللہ حافظ۔